عمل دی ترغیب دیاں گا اور پھر شہادت بیان. سب تو پہلے اے بات یاد رکھنی ضروری ہے کہ محرم دے ایام طریقہ اہل سنت اور سلیقہ اہل سنت دے مطابق گزارنے چاہیے. جو طریقہ اور سلیقہ اہل سنت دا ہے، حضور نے ایک ہی دین دسیا ہے، صحابہ نو بھی تے اہل بیت نو بھی. توجہ ہے کہ نہیں؟ حضور نے دو دین نہیں دسے، ایک دسیا ہے. اے جڑے اگو فرق پہ نا ویچ اے بندیاں آپ پائے نے. حضور دین ایک کو دسیا ہے، بھائی تھلے بہ جائیں پتر سونے آئے جلدی نہ. حضور سرکار نے جنہ بندیاں تے محنت فرمائیے 23 سال تبلیغ کیتی ہے، پڑھایا ہے. اور یعلمہم الکتاب والحکمہ اور یتلو علیہم آیاتہ ویزکیہم دا مصداق بنن جڑے بندے. ایا جڑے انتظامیہ آلے نا اے تقریر جھنڈ کر دے پہنے انہاں بھاؤ کسے وسیلے خدا دا نا ہے. میں تے آپ بڑی گرمی چ نکل کے آیا تو ان سمجھان آستا. جی اب تبلیغ دی نیت ہے تو انہوں گل سمجھانتے پیاں تو میری جان ہاں اس کو سمجھ لو. آنا جانا بند کرو تو اللہ بھلا دے وے. انہاں نوں پتہ ہی کوئی نہیں لگنا گرمی ہے کہ سردی ہے، گل کیوں شروع ہو گئی. تو ان سے نہ گرمی سردی ہوش ہی نہیں رانی. دین میں جڑا تفرقہ پایا جاندہ ہے نا، وہ دی بنیاد رکھی جاندی ہے کہ صحابہ جڑے نے ان آل رسول نال بڑے ظلم کیتے. ایمیں اہل سنت دے نزدیک حضور دی اہل بیت نال صحابہ ظلم نہیں کیتے. یزید ظالم ہے تو وہ دے ظلم نو مننے آ، مگر یزید صحابی نہیں. شمر نے ظلم کیتا ہے تو دے ظلم نو مننے آ، اس پلید بھی صحابی نہیں. اور ابن سعد نے ظلم کیتا ہے مگر او پلید بھی صحابی نہیں. جتنے امام پاک نو شہید کرناڑے نے وہ صحابی نہیں. ایک گال بندے بڑی جرت نال کر چھڑ دینا. وہ آندھن بھائی کربلا وچ حسین تے انہاں دا کنبہ جو شہید ہویا ہے، صحابی کیوں نہیں شہید ہوئے؟ بھائی جتنے سید کربلا وچ آئے نے کدی یہ دے تبھی غور کیتا ہے بھائی ان نہیں آئے یا اور بھی آئے. رسول اللہ سرکار دا قبیلہ بنو ہاشم عرب دیاں وڈیاں قبیلہ میں شمار ہوندہ ہے، وہ تھے 10-15 بندے ہی آئے، وہ ٹوٹل تے 72 آئے. انہیں چو 18 بندے حضور دے گھر دے آئے. تو حضور دا خاندان صرف 18 بندیاں تے مشتمل ہے. مکہ تے مدینہ بھریا پیا بنو ہاشم نال، وچو 18 ہی آئے نے، دوجے کیوں نہیں آئے؟ جیڑا فتوہ دوجیاں تے لینے ہی وہی صحابہ دی انہاں بندیاں تے بھی لا لیں جیڑے کچھ آران دے آئے. 18 افراد کربلا وچ آل دے شہید ہوئے نے، 18 صحابہ تے انہاں دی اولاد دے شہید ہوئے.
اتھے بھی صحابہ دا حصہ برابر ہے، اور باقی افراد 34 تو علاوہ جڑے باقی 72 دے وچ افراد شامل نے او کوفہ اور گرد و نواح دے لوگ نے، او صحابی بھی نہیں اور آل اچ بھی نہیں۔ مسئلے دیاں ونڈاں لیندے پے ہو کہ کوئی نہیں؟ تو نہ حضور دا سارا قبیلہ آیا ہے، اور وہ دی وجہ کی ہے امام حسین اے اعلان نہیں کیتا کہ میں جنگ تے چلنا، میں لڑن چلنا، جے اعلان کر کے نکل دے تو مڑ جڑا نہ نکلدا ان دے نال ساڈی گل بندی ہے تو کیوں نہ نکل، تے جے تسی نال نہ آنے تے فتویٰ لایا تے غازی عباس دی والدہ صاحبہ موجود سن زندہ، وہ بھی نال کوئی نہیں آئے، امام حسن دی اولاد موجود سن، حسن مسنہ مدینے وچ موجود سن، نال نہیں آئے، بی بی زینب پاک دے شوہر عبداللہ بن جعفر تیار اونو محمد دے والد جنگ وچ کوئی نہیں آئے کربلا وچ، مگر اس ویلے حیات موجود سن، محمد حنفیہ مولا علی دے بیٹے نے، امام حسین دے بھرا نے، کربلا وچ کوئی نہیں آئے مگر اس ویلے حیات سن اور زندہ موجود سن، اور بہت سارے افراد نے آل رسول دے بنو ہاشم دے جڑے جنگ وچ نہیں آئے، لہذا اے نہیں کہنا چاہیے کہ جڑے نہیں آئے وہ غلط لوگ آئے، انہاں وچ ایڈیاں ایڈیاں پاک ہستیاں بھی موجود ہیں۔ حضور دی آل پاک نے صحابہ نال محبت کیتی ہے تے صحابہ پاک نے حضور دی آل نال محبت کیتی، صدیق اکبر نے کوئی باغ سیداں کو نہیں کھویا، جس طرح رسول اللہ سرکار فاطمہ پاک دے گھر نظرانہ گھل دے آئے، ایم ابو بکر صدیق سیدہ پاک دے گھر گھل دے رہے اور وہ لیں دے رہے۔ ابو بکر صدیق اگر ظالم ہوندہ تے حضور کدی اس نو اپنے مسلح تے کھڑا کر کے اپنا امام امت دا نہ بنا دے۔ حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ آپ حضور بیمار سن تے حضرت عمر حضور دا پتہ کرن واسطے تشریف لے، حضور سرکار نے فرمایا ایتونی بکرتاس ایتونی بکتاب اکتب لکم لن تدلوا بعدی، کہ من کاغذ قلم دیو میں تو ان لکھ دیاں تاکہ تسی گمراہ نہ ہو جاؤ۔ تو حضرت علی بھی موجود سن، عباس بھی موجود سن، عبداللہ بن عباس بھی موجود سن، حضرت حسن بھی موجود سن، حضرت حسین بھی موجود سن، قسم ابن عباس بھی موجود سن، حضرت عمر بھی موجود سن۔ جیڑا دھیان نال سنیا انہوں سمجھ آنی ہے، دوجے منڈوں نے شعر سن لیا، آپ اپنی سمجھ ہوندی۔ حضور نے نہ سارے دی موجودگی فرمایا ایتونی بے کتاب، من کاغذ قلم دیو، جب تو کاغذ قلم حضور نے ساجہ منگیا ہے تے ایف آئی آر کر لے عمر تے کیوں کٹ دیو با عمر کاغذ قلم نہیں دیتا۔ حضور نے نیت نہیں آکھیا عمر من کاغذ قلم دے، بگار حضور دا ہے، عمر پوچھن گئے نے تے حضور انہاں تو منگنا بسان کاغذ قلم دے۔ کچھ گلان بندے نے اپنی عقل تے شعور دے پیمانے تے بھی پرکھنا چاہیے۔ جب حضور نے فرمایا لیاؤ، اس وقت حضور سرکار نو درد ہو رہی سی شدید، آپ درد مبتلا سے۔ حدیث پاک وچ اگلے لفظ نے فاختلف اہل البیت واختصموا، جو گھر والے سن اہل بیت انہاں دے درمیان اختلاف ہویا۔ کچھ لوگ کہندے سن کہ کاغذ قلم لیا دیو،
اور کچھ کہندے سن کہ حضور نو تکلیف نہ دیو، کاغذ قلم دی ضرورت نہیں۔ آپ نو سمجھ آئی کہ نہ آئی؟ لفظ کی نے فاختلف اہل البیت واختصموا، جھگڑا اہل بیت وچ ہویا ہے۔ بندے آندے نے عمر جھگڑیا ہے، میں کہ عمر نو اہل بیت وچ ہن جھگڑے دے ویلے من لیا ہے تے اونج نو من دو، نہیں سمجھ آئی گل؟ میں کہ جس لئے جھگڑے دا ویلا ہے اس لئے آندے ہو عمر اہل بیت وچ ہے، تے جس لئے جھگڑے تو بنے ہوئے اس لئے آندے ہو اہل بیت وچ نہیں۔ یہ کی دورہ میں آ رہے فاختلف اہل البیت واختصموا، جھگڑا ہویا، جدو جھگڑا ہویا کو جاندے سن حضور سرکار تے تکلیف تے درد دے، ہن لکھن دی تکلیف نہ دے۔ اور کچھ کہندے سن کہ سرکار نو کاغذ قلم دیو۔ توجہ فرمائیے، عمر پاک چونکہ موجود سن اتھے، اونا نال سن جڑے آندے سن حضور سرکار نو لکھن دی تکلیف نہ دیو۔ عمر پاک بھی یہ کہندے سن کہ احاجر رسول اللہ صلی اللہ علیہ وسلم استفہموہ، حضور کیڑا ساڑھے کوڑو کوئی جان لگے نے، چنگی طرح سمجھ لو حضور کی فرمانا چاہ، زبانی سمجھ لو، لکھن دی تکلیف کیوں دیں دے ہو؟ قد غلب علیہ الوجع حسبنا کتاب اللہ، حضور دے اتے درد اور تکلیف دا غلبہ اور شدت ہے، اس درد اچھ سرکار نو تکلیف نہ دیو۔ اے عمر دی محبت اور عمر دا عشق رسول ہے کہ حضور نو تکلیف نہ دیو، انہاں کو سمجھ لو۔ یار لوگ اس گل تے لڑ پے کہ عمر نہیں دیتی، میں کہ چلو جے تواڈی مان لئیے تو عمر جو نہیں دیتی تھی، علی کوڑ آئی گھر تے علی پاک دا تے نبی پاک دا، انہاں نے لیا کے دینی چاہی دی تے عمر نو ٹھلنا چاہی دا، وہ تو کون جڑا دین نہیں دیندہ سی دینی۔ عمر ایڈا تکڑا ہے بہت علی پاک نو بھی نہیں دین دیتی، اللہ علیہ کو گل کرنا لی کرو۔ عمر جڈا بھی تکڑا ہوئے، میں تے مرشد علی زیادہ تکڑا مننا، بولے نہ ہو تو اے پیاریو اور عزیزو، لوگاں دا ایک مائنڈ سیٹ بنیا ہویا ہے، جیدے نہ لڑ پویے او دی ہر شے نہ لڑ پوندن، تو جیدے نہ راضی ہونو دی ہر شے نہ راضی۔ میں آپ بھی حضرت ہردہ منن آڑا، حضرت ہردہ منن آڑا، میں حضرت ہرنو مندہ مرساڑا نظریہ عجیب ہے نا، بنواس سے حسین کوڑ اور 2 منٹ آ جائے تے اسی مننے آبا حسین ان جنت دے چھڑیے تے نانے کوڑ 3 سالیں ابو بکر تے عمر نو بھی نہیں دی پی، وہ گل دی سمجھ رلی ہے کہ کوئی نہ رلی۔ بنواس سے کوڑ تے ایک باری ہور آ جائے یزید دی فوجی چو نکل کے تے اسی آنے جا آیا جسیدہ جنتی ہے تو میں تے مننا بجنتی ہے، لیکن تھوڑا جہا گل دا پاسا پلٹ کے تکو باجے نواز سے حسین دیئے طاقت اسی مننے آ با او یزید دی فوج دے بندر بھی ایک باری سینے نہ لائے تے جنت دی گل سکتا ہے تے جنہ نانا آجے سینے نہ لا کے روزے ہی ستا ہے، انہوں بھی تے جنتی مننا چاہیے دے نا بھائی آ گل دی سمجھ آئیے کہ نہیں آئی بھائی صاحب؟ اسی حضور دی اہل بیت نال محبت کرنے اور وہ گل نہیں کر دے جڑی انہاں دی شان دے خلاف۔ لوگ آندھیں دی حضرت عمر نے دروازہ گرایا تے بی بی پاک تے اٹھے تے وہ شہید ہو گئے، میں تے دیاں گلاں نہیں مننا۔ علی پاک بیٹھے ہون گھر جنہاں نے شیر خدا آنے تے بوئے تے کوئی انہاں دی بیوی شہید کرے تے وہ چپ کر کے اندر بیٹھے ران، اے علی دی شان دے خلاف ہے۔ عمر نہ لڑنا ہویا تے اور بتیرے طریقے، عمر نہ لڑائی کرنی ہوئی تو کسی اور بانڈ نال کر لوانگے، پر آج نہ کرو۔ حضرت علی گھر بیٹھے آئے
تے انہاں دی زوجہ رسول اللہ دی پاک دھی او بوا تو پتہ کرن گئے با کون ہے وہیں تے جٹاں دیاں بیویاں بھی نہیں جاندیاں تے او نے جنہاں دے دروازے تے فرشتے کھڑے رہندے تو اسی بھائی درویش جے بندے ہیں لڑائی شڑائی کوئی نہیں کر دے پر ایو دیاں گلاں تے ساڈا دل مطمئن نہیں ہوندا اسی حضور دے صحابہ نے بھی مننے آ تے حضور دی آل پاک نو بھی مننے بولو اے سنیو گل سچی ہے کہ نہیں میرے عزیز سنو میرے بیلیو اسی صحابہ نو تاں مننے آئے صحابہ حضور دی آل نو مننے آئے عمر پاک دا دور ایران فتح ہویا ہے کیڑا شہر فتح ہویا ہے بھائی کیڑا ملک فتح ہویا ہے ایران فتح ہویا ہے ایران دے بادشاہ دیاں دیاں مال غنیمت قید ہو کے مدینے آئیاں نے ایران دے بادشاہ قید ہو کے مدینے آئیاں بادشاہ ایران دیاں دیاں جنہاں وچ ایک مائیرہ دا نام شہر بانو ایک دا نام کیہان بانو ایران وچ یہ نام رکھے جاندے آئے عزیزہ نے من بی بی شہر بانو تے انہاں دیاں بہنا جدو مدینے آیا مدینے دیاں لوگاں دے دل وچ یہ تقریر سننی ہے تو وانڈ میرے حال دھیان رکھیا ہے نہ اون جان والے نہ کریا میرے حال دھیان کریا دو شہزادیاں جدو مدینے پاک آئیاں مڑ بادشاہ دیاں دھیاں آئیاں دل وچ خیال آیا مدینے دے بہت سارے جوانہ دے کہ رشتے سانو مل جان اسی مل بھرن نو تیار لیکن جدو حضرت عمر نو پتہ چلیا فرمایا خبردار کوئی خواہش نہ کرے او ایران دیاں شہزادیاں نے عمر انہاں دا نکاح اسلام دیاں شہزادیاں نال کرے گا جڑے علی دے پتر نے فرمایا او ایران دیاں شہزادیاں نے علی دے پتر اسلام دے شہزادے نے میں نکاح انہاں نال کرنا تھوڑی جی مسئلہ دی وانڈ لے لویا میں دوبارہ مڑ بول سکتا ایک بیٹے نے حسین تے ایک بیٹے دا نام ہے محمد علی پاک دے اے جڑے علی دے بیٹے محمد نے نا اے ابو بکر دے بیٹے جدو حضرت ابو بکر فوت ہوئے نا تے اے چھوٹے سا محمد اپنی ماں دی گود وچ سا نجے جدو ابو بکر فوت ہوئے تے مولا علی سرکار نے ابو بکر دی بیوہ نال نکاح فرمایا میری گل دی کوئی سمجھ رگی ہے کہ کوئی نہیں تھوڑا جا دل کھول لو نا ان ویج درو میری جان شریکاں دیاں بیویاں نال نکاح کری دنیا لگ دیاں دیاں ابو بکر فوت ہو گئے باغاں دے روڑے موک گئے باقی سارے گل موک گئے ابو بکر فوت ہوئے تو پاک نبی سرکار نے جیڑا رشتہ ابو بکر نال مائی اوراں دا کرایا ہا ابو بکر فوت ہوئے تو مائی اری بیوہ ہو گیا اسماء بنت امیس ابو بکر ہی چو ایک پتر پیدا ہویا تو پاک علی نے ابو بکر دی بیوی نا آپ نکاح پڑیا اور دنیا دسیا میرا ابو بکر نال شریکہ نہ ہے میرا ابو بکر نال پیار ہے اور او جڑی مائیرہ نال علی پاک نے نکاح پڑیا سی انہاں دا مڑو ابو بکر وچوں جڑا چھوٹا پتر آ او نال ہی آ گیا تے حضرت علی نے انہاں نو اپنے گھر وچ پال کے جوان کیتا جاگ دے ہو اتر ابو بکر دا تے پڑیا علی دے گھر تے نہج البلاغہ وچ مولا علی فرماندن محمد ابنی من صلب ابی بکر اے پتر میرا ہے انج نطفہ ابو بکر دا
تو ایک پتر ہے ابو بکر دا جیڑا مولا علی دے گھر پڑے تے دوجے فاطمہ پاک چو علی پاک دے پتر امام حسین عمر نے دوہاں ایران دیاں شہزادیاں دے نکاح انہاں دوہاں نال کر دیتے ان کہہ لو ایک شہزادی ابو بکر دی نو بنی تے ایک شہزادی علی دی نو بنی عزیزہ نے من دوہاں شہزادیاں نو اللہ اولاد دیتی ہے حسین پاک دے گھر جڑا پتر ہویا ہے شہر بانو پاک چوں انہاں دا نام زین العابدین ابو بکر دے گھر جڑا پوترا ہو اسمائی وچوں پیدا ہویا ہے او دا نام قاسم ہے توجہ ہے ابو بکر اپنے پتر دا نام محمد رکھیا محمد نے اپنے پتر دا نام قاسم رکھیا امام حسن دے پتر دا نام بھی قاسم ہے تے انہاں دا نام بھی قاسم توجہ ہے آپ تھوڑا جا تقریر نو سمجھن واسطے دماغ لڑانا پوندا ہے حاضر رہنا پوندا ہے تو تقریر سمجھ چاہ جاندی ہے میں جتنی سادی کر کے تقریر سمجھائے نا یہ گھٹ بندے تو سمجھان میں تے وہ اپنا علمی لیول تے اپنی علمی گلنا تو اڈے نال کیتی کدی نہیں میں آپ جی میں تسی اونجدا ہو کے گل کرنا ہن میں جو پٹھیاں دے ٹچ تے جا کے تقریر کرنا ہن اجے بھی تانوں سمجھ نہ آوے تے دسو میں کراں کی جی عزیزان من تو جناب اللہ ابو بکر پاک دی نوول ابو بکر پاک دی نوول پتر پیدا ہویا نام قاسم علی پاک دی نوول پتر پیدا ہویا نام زین العابدین اگو زین العابدین سرکار وال پتر پیدا ہویا جدا نام محمد باقر توجہ ہے قاسم پاک وال دی پیدا ہوئی جنہ دا نام ام فروا حضرت زین العابدین تے قاسم آپس مسیر لگے یعنی علی دا پوترا تے ابو بکر دا پوترا آپس وچ مسیر لگ دینے دو مسیرہ والا اولاد ہوئیے ایک مسیر الپتر ہویا ہے دوجے مسیر الدھی ہوئیے مسیرہ رل کے مدینے صلاح کیتی ہے رشتہ وٹا لئیے ابو بکر دے پوترے نے اپنی دی دا رشتہ علی دے پوترے نو دیتا ہے حضرت امام باقر سرکار تے ام فروا دی شادی ہوئی ہے ابو بکر دی دھی ہے علی دا پتر ہے دی دا نام ام فروا ہے چوتھی پیڑی ہے پتر دا نام محمد باقر ہے علی دی چوتھی پیڑی ہے علی پاک دی چوتھی پیڑی صدیق پاک دی چوتھی پیڑی دو میں رڑیاں نے جیڑا وچو امام پیدا ہویا ہے ادا نا امام جعفر صادق ہے تو سا نکھیڑے درنے انتے دار لو سا تو سنیا تو نکھیڑے نہیں درندے کو سید ہیں رڑے توجہ ہے کہ کوئی نہیں بھائی حضور دی شادی بھی ابو بکر مولا علی دی شادی بھی ابو بکر دی حویلی ہے امام حسن دی شادی بھی ہوتے تھے پیچھو محمد باقر دی شادی بھی ہوتے دا سونا سی کہڑے منہ نالو اس بندے نہ لڑیے جنہ دے گھروں چار دیاں حضور دے ویڑے بچ آئیاں انہوں نہ لڑنا چاہیے بولے نہ ہوئے جٹاں ہو اوہ جٹاں بیلیاں ہو میں نے گالتے دس میں تو اڈے تو ایک مسئلہ پوچھنا میں مولویاں تو پوچھتا نہیں مولویاں دے مسئلے ہوں دے نوچے انہوں نے اپنا روڑا ہوں ہے جیڑا بندہ چار دیاں دے چھڑے وہ دے نالا جے کھجوران دے سیر دا روڑا پہنا چاہی دا سا بولے نو ہاں جی بھائی صاحب تو انہوں بڑی وضاحت نال مانڈ کر کے گل سمجھائیے
کہ نہ ابو بکر نہ لڑیا جے نہ مولا علی تو دور رویا جے دعا گھراں نال اپنی محبت رکھیا جے ہواواں وگدیاں رہندیاں نے انہاں وگن دیو ہونے لگ جانی کوئی بندے انجے ایویں نا لنگر دے کھڑک تے وٹرالی چ بہ جاندے نے با اوتھے لنگر ہونا ہے تے کہ چلو سنیاں اپنی تھاں تے کھلونا سیکھ لو خدا دا نام کوئی نہ ایڈی گل جی دے تسی بھاج وگدے ہو بل جی لنگر سنیا بڑا کمالے دا پکا ہویا سان بھی وہ یہی مہینہ دین دین بے تواڈے سنیاں دی تے ایڈی قیمت ہی کوئی نہیں ساڈے تے مڑ بھی کو 2-4 لاکھ لیندے تواڈے صرف پلیٹ چولاں دی تے آ جاندے کوئی پیراں تے باہر پاؤ کیوں مہینہ دی ویندے ہو سان بولے ہو کوئی نہ ہاں جی کوئی تھوڑا جا وزن پاؤ اپنے پیراں تے اللہ تے گھر تو کچھ نہیں ہوندا اپنے گھروں کھا کے بڑیاں ہوئے ہیں عزیزان محترم حضرت عمر پاک دا سیدہ نال پیارے وے عمر فرماندے نے ساری دنیا وچ وڈا گھرانہ میرے پاک رسول پاک دا گھرانہ ہے عمر دا ایمان اور عقیدہ سن وقیدہ سمجھا گیا ہے نہ پوچھئے کہ کیا حسین ہے نہ پوچھئے کہ کیا حسین ہے میرا بادشاہ حسین ہے ذرا سارے پیار نال جنہاں نوں آوندا ہے پڑھ لو دوجے سن لو میرا بادشاہ حسین ہے کرم کی انتہا حسین ہے یہ بات کس قدر حسین جو کہہ گئے معین الدین بالکل دین کی پناہ حسین ہے دین کی پناہ اسی بھائی مولا حسین نال محبت کرنا اور اے دسن دی لوڑ نہیں سنیاں دے پینڈ سنیاں دیاں گلیاں سنیاں دے محلے ویکھ لو تو ہر گھر دے اندر کوئی نہ کوئی بچہ ایسا مل جیسی جدے نہ آگے علی حسن یا حسین ہو سی اے ساڑھے پیار دیاں نشانیاں نے اپنے مرشدہ نال محبت کرنے ہیں ساڑھے مرشد نے پانچ تن پاک الحمدللہ رب العالمین ساڑھا ایمان اور عقیدہ ہے دیکھ لو بھائی صاحب اپنے چنگڑا والا 1400 سال لانگین تو 15ویں صدی شروع ہو گئی ایس گرمی دے موسم جس لئے بندیاں تاریخ پئی ہوئے نا کیس جٹاں دے چل دے رہنے تو وکیل نو آندے نا با دھوپ پاؤں یا گلا پوا چھاڑ شاید تھنو امیندہ لیکن جو حسین دے ذکر دیواری آوے تے سارے کام چھاڑ کے تھے ان میں بیٹھے عزیزان علی وقار یہی وجہ ہے کہ آج بھی میں کہنا ہونا میرے کربلا والے مرشد حسین سنی تو انہوں بھولے نہیں اجے یاد کی تھی بیٹھے نہیں بھائی صاحب چنگڑا والے دی سرزمین گوائے اے حسین ابن علی تیرا زمانہ یاد ہے یا حسین ابن علی تیرا زمانہ یاد اے حسین ابن علی تیرا زمانہ یاد ہے چھوڑ کر طیبہ تیرا کربل کو جانا یاد ہے بھائی صاحب میں تو انہوں اٹھا کے کربلا لے جانا چاہ رہے ہیں والا دین کربلا لے آؤ
چھوڑ کر طیبہ تیرا کربل کو جانا یاد ہے۔ میرے عزیزوں میرے سجنوں اے تے میرے حسین دا جگر جان دے رب دی عزت جلال دی سموے کدی مدینے 5 دیہاڑے رانا نصیب ہوتا ہے کدی 8 دیہاڑے نصیب ہوتا ہے لیکن میں ویکھیا جدو عاشق مدینے 5 دیہاڑے رہ کے ٹر دل اکھاں روندیاں نے دل روندا ہے کیوں مدینے تو جدا ہو رہا جدو حسین مدینے جدا ہوئے ہونگے شاعر کہتا ہے گلی گلی مدینے دی بھائی چیخ اٹھی جدو کربلا دا شاہ سوار ٹریا کوئی نہیں گھرانو بھائی چھڑے جی میں فاطمہ دا مانوار ٹریا اے تے جگر حسین دا بھائی جان دائے کہ میں دینوں دے کے پیار ٹریا روتا ہویا حسین ذیشان صاحب جندر اماں دے حجرے نو مار ٹریا میں اس بندے تیرا دیو مانگا جیڑا کربلا دے شہیداں دا غم کرے جیڑا میرے نال سیداں دا ذکر کرے جیڑا میرے نال کربلا دے گرمی نو محسوس کرے بھائی جی 3 دن دے ترہائے سیدی ہویاں سب دیا خشک زبانہ پھر بھی ود ود جانا دیتیاں اونا گالیاں شیر جوانا نہ میں نعرے منگنا نعرے مارو نہ میں نوٹ منگنا نہ پیسے منگنا میں حسین دا بیٹا تواڈے کولوں سید دا عشق منگنا میں چاہنا جدو میرے وٹکیاں دا ذکر سنو تے اس رنگ ہی سنو گے اور راضی ہون 15 صدیاں بعد بھی نانے دے امتی اجے کربلا بھلے نہیں ہجے بھی بے کے آدھے نے چھوڑ کر طیبہ تیرا کربل کو جانا یاد ہے میرے بچوں میرے دیدو میں اس آنکھ نو پسند کرنا جی دے بچو حسین دی یاد چترو آ جان میں اس دل نو پیار کرنا جی دے بچ عشق حسین کربلا دا میدان میرے پاک حسین ہر شے قربان کرا کے اج کہہ لو کن بکو آکے فاطمہ دلال خیمے وچ بیٹھے جو دیاں آ گئی دیاں کوئے تے آ جان تے موڑن اوکھیاں ہو دیا بھائی آپ دیاں بوئے تے آ گئی نے ناڑ پردہ دار مخدرات نے حسین پاک فرمانے نے دی سکینہ خیر ہوئے اس ویلے بی بی پاک نے حسین دا 6 مہینے دا پتر کے کیتا ہے آندیاں نے دیاں آندیاں نے بابا اسی پانی نہیں منگ دیاں پر ساڈا ویر پیاس نال تڑپ دا پیا ہے بابا برداشت نہیں ہوتا
میرے ویر نو کوفیاں کھڑ لے جاؤ متے ظالماں نو ترس آ جائے میرے حسین سمجھ گئے ہون رب دی کی مرضی ہے ہون عشق دا امتحان ہے وے حسین جڑے آپ آ سکدے آئے او آپ آ گئے جڑے آپ نہیں آ سکدے ہتھاں تے پتر لیا عاشقاں دا امام بننا ہی پیپر ڈاٹا ہے عاشقاں دا امام بننا ہی نا حسین تے پتر اٹھا میرے مولا نے پتر اٹھایا ہے بھائی صاحب جملہ غور نال سننا اکھاں بے شک بند رکھو پر گل تیار نہ عزیزہ نے جدو دھی پتر حوالے کیتا ہے فرمانی نے بابا چادر لپیٹ لو باہر ہوا بڑی گرم ہے تقدیر مسکرائی ہوئے گی نی شہزادی تو ہوا نہیں لگن دیں دی تیرے ویر نو تیر لگن والا ہے میرے پاک حسین نے پتر نو لپیٹے آئے انج کہہ لو میں کہتا ہوں نا انج لپیٹے آئے جی میں قرآن پڑھ کے کاری لپیٹ دائے سید پتر نو لپیٹ کے سینے نہ لا لے آئے 6 مہینے آدھا شہزاد آئے جدو کربلا دے میدان چاہے نے کوفی کہنے نے لگ دے حسین قرآن لے آیا ہے حسین صلح کرن آیا ہے مرشد حسین فرما دینے میں صلح کرن نہیں آیا میں قرآن نہیں لے آندہ میں اپنا پتر اصغر لے آندہ ہے اینج سرکار نے پتر سامنے کیتا ہے بیٹا ذرا ایک واری اپنے چہرے دے دیدار کرا جدو 6 مہینے دے شہزادے دے چہرے دی دید ہوئی ابن سعد کہندا ہے حرمل تیرا پورے کوفے بھئی سب تو بڑا نشانہ ہے حسین دی نسل بکا اے پتر بھی خالی نہ جائے ہورا دیاں چیخاں نکلیاں ہون گیا شاید فرشتے روئے ہون گے آسمان کبیا ہوئے گا دھرتی تے زلزلہ آیا ہوئے گا جدو حرمل دا سنادا ہویا علی اصغر دے حلق چ لگا شہزادے نے ہچکی لئیے روایات چاہتا ہے میرے مولا نے تیر کھچیا ہے علی اصغر نے بابا جان دیا نظرہ نظرہ ملا کے آخری واری تکے آئے کتابہ وچ کوئی لفظ نہیں لکھیا پر میرا ذوق تے عشق آندا ہے ہو سکتا ہے پتر زبانے حال نڑ پوچھیا ہوئے بابا اپنے نکے پتر دی قربانی قبول کر لئی میں انہیں جو گئی بابا میں تیر چلا نہ سکدا پر ایک جال دے سکدا بابا ایک برداشت کر لیا میرے مولا حسین نے پتر دا تیر کھچیا ہے واپس خیمے اول مڑے نے فرماندنے علی اصغر جائینا رک جائی تیری بہن اڈیک دیوئے فرماندنے جاؤ حرملا ظالمہ بے ایمانا کیا مارے تیر صغیر تائی روندے خیمے وال حسین ٹر پہ نالے حلق تھی کھچ دے تیر تائی دیاں والے ہو اے جملہ بڑا دردناک ہے انہوں سمجھ لینا جدو حسین خیمے وال گئے نے چھوٹی شہزادی خیمے تو باہر آ گئی پتہ نہیں دلچ کی خدشات آئے پوچھ دیا نے بابا پانی بھی لے آئے حسین نہیں بولے ایک قدم تینال ٹر دیا جانیاں نے نالے پوچھ دیا جانیاں نے بابا میرے ویر نو پانی بھی لے آئے بول دا کوئی نہیں نہ تسی بول دے ہو
حسین دھی نال کلام نہیں سے فرما دے جدو سرکار توڑ پڑ گئے سرکار نے گھٹنے زمین تے رکھے نے تے پتر زخمی دی دی جوڑی وچ پا کے فرما دے نے سکینہ آپ ویر تو پوچھ لے میرے نال بولنا چھڑ گیا ہے عزیزہ کربلا والے سیداں دا صبر ہے کربلا والے سیداں دا سوز ہے اداز ہے رکت ہے محبت ہے عشق ہے اللہ تہاں عطا فرمائیے سیداں نال محبت رکھیا کرو سادات نال پیار رکھیا کرو صحابہ دا ادب رکھیا کرو اہل سنت دی محافل میں شرکت کریا کرو 7 محرم نو میں پھرانا ہے آپ سب نو دعوت آپ تشریف لے آنا اللہ میری اور آپ سب دی حاضری قبول فرمائے وما علیہ